جنہ بندیاں تو کم لینا ہے وہ اپنے معیار دے بندے تیار کرتا ہے اور انہوں تو کم لینا ہے۔ میں ایسے ہی لوگوں دی فتح دا راز جناب دے سامنے پیش کرن لگا کہ او جڑے مخصوص افراد رب تیار کرتا ہے او بندے جڑے دین نو پھر غالب کرتے ہیں، رب انہوں دے نال ہوندا ہے، رب دی مدد انہوں دے نال ہوندی۔ او بندے کیویں دے ہوندے نے، انہوں دی فتح دا راز کی ہوندا ہے؟ اگر میں اجمالن دو لفظاں چ آکھاں تے مک جاندی ہے گل، تے تفصیل کراںگا تے پھر ظاہر ذہناں دے اندر وہ گل جگہ کر دی جائے گی۔ اجمالن میں نہیں دس دیا کہ ایمان اور تقوی دوسرے لفظاں اسلام پورا دا پورا، اس وچ ہی امت مسلمان دی فتح دا راز پیا ہے سارا۔ اسلام احکام خداوندی دا نام ہے اور کوئی شے دا نام نہیں۔ اسلام نہ ہتھیار دا نام ہے، اسلام نہ ظاہری طاقت دا نام ہے، اسلام ظاہری نمائش دا نام ہی نہیں، اسلام کوئی دھن دولت دا نام ہی نہیں، اسلام کسے مال ڈنگر دا نام نہیں، اسلام صرف حکم خدا دا نام ہے، یا ان آخو مستفا کریم سرکار دی اتباع دا نام ہے۔ تے اس اسلام میں تو سارا راز پیا ہے۔ امت مسلمان جب بھی فتح پائیے صرف اسلام نال پائیے اور کسی شہر نال نہیں پائی، بس ذہن چ رکھ لو گا۔ اس لیے اگے میں تفصیل کرانگا، اجمال ہی ہوئی کہ امت مسلمان جب بھی فتح حاصل کیتی ہے یا اگوں کرے گی، رہندی دنیا تک صرف ہی کوئی شے ہے جڑی امت مسلمان کامیاب کر دیے کرے گی، اس کا نام اسلام ہے، احکام مصطفیٰ ہے، اتباع رسول ہے۔ ایک کوئی چیز ہے ساری، اسلام بھی وہی ہے، حضور دی پیروکاری بھی وہی ہے، فرما برداری بھی وہی ہے، اتباع مصطفیٰ بھی وہی ہے، مگر اصل چیز جیڑی ہے نا وہ صرف انہوں دے اندر ہی پئی جے، یاد رکھنا۔ اس تو باہر مسلمان دی فتح ہے نہیں، جدو اس تو ہٹ کے کوئی دائیں بائیں مسلمان ہاتھ مارنا شروع کر دین گے، اپنے غلب عزت دے واسطے وہ ذلیل ہو جان گے، کدی عزت نہیں پا سکتے۔ یہ اٹل فیصلہ ہے، اور یاد رکھنا سارے طریقے بدل جاندے نے، اللہ دا طریقہ نہیں بدلتا۔ اللہ فرماؤں وَلَا تَجِدُ لِسُنَّةِ اللَّهِ تَبْدِيلًا۔ رب فرماؤں میری سنت بدلتی نہیں ویکھے گا، میں طریقہ جڑا حضور دے یعنی صحابہ واسطے بنیا رہندی دنیا تک، آن والے امت مسلمان دے فتح پاون والوں واسطے وہی طریقہ رکھا ہے۔ کی مطلب؟ صحابہ کامیابی پائی مستفا دی فرما برداری تے تابے داری نال، ہوں آن والی امت پاوے گی حضور دے صحابہ دی تابے داری۔ یہ گل لکھ کے اللہ نے قلم سکا دیتا ہے، باقی پاسے کھے چھاندے رہن گے، کوئی شے نہیں لب سکتی، لبے گی آن کے تے اسے اسلام چ آن کے لبے گی۔ ادھر ویکھنا ذرا، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی، میں چند گلاں حضور دے صحابہ کرام دی فتح دے راز دیاں کرانگا، قرآن حدیث تے صحابہ دی زبان وچ، اور آخر دے اندر کرانگا کافراں دی زبان وچ، یعنی خود کافر لوگ جڑے صحابہ نال پنجے ہاتھ چ ہاتھ پا کے لڑتے رہے نا، وہ خود مسلمانوں دے بارے تے صحابہ دے بارے تے انہاں دی فتح تے غلبے دے بارے کی تاثر پیش کر گئے نے،
میں انہاں کافراں دی زبان جناب دے سامنے ثابت کراں کہ وہ بھی من گئے نے کہ مسلمانوں کو جڑی اصل طاقت ہے وہ حکم مصطفیٰ دی اصل جڑی انہاں دی فتح دا راز سارا پیا ہے اور نبی پاک دی تابے داری پیا ہے. یہ پاوے یہاں کول سواریاں ہون پاوے ہتھیار ہون پاوے نہ ہون تسا خود کافراں دی گلاں انہاں دے تاثر سنو گے تو تسی حیران رہ جاؤ گے کہ یار اج دے ایسا مسلیاں نالوں تو انہاں کافراں دی عقل جیڑی ہے وہ بہتی سمجھی کھڑیے کہ وہ تے مسلمانوں دی فتح دا راز سمجھی کھڑے نے مگر سانو نہیں پیا سمجھ آتا. اصا یہ سمجھی کھڑے آئٹم آوے فلانی شاہ آوے فلانی شاہ آوے مگر اصا مسلمان نہ رہیے تو غالب ہو جاؤں گے. نہ میں نہ کوئی شہ نہ ہوئے ایک مسلمان رہ جائیے ساری دنیا تو غالب ہو جاؤ. ایک مسلمان رہ جائے بس صرف وہ کوئی شہ نہیں چاہیے. یاد رکھنا میری حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے حضرت خالد بن ولید جدو جنگ یمامہ تو فارغ ہوئے تو انہوں والا آپ نے خط لکھیا فرمایا میں اللہ تعالی دی تعریف کرنے تو بعد تو آنا کہ سب تعریف اس مولا دیا نے جنہیں اپنے وعدے پورے کر دیتے جی. اپنے بندے دی مدد کی تھی اپنے دوست نو غلبہ دیتا ہے اپنے دشمن نو ذلیل کیتا ہے تے انہاں ساریا جماعتاں دے اوتے چند بندیاں نو غالب کر دیتا ہے. تو پھر آپ نے آیت پڑھی حضرت صدیق اکبر نے کہ جڑا وعدہ رب نے کیتا سی کہ میں غالب کراں گا کنا لوکاں نو اللہ فرماوندا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ. اللہ فرماوندا ہے وعدہ کیتا ہے میں ایمان والےاں دے نال وَعَمِلُوا الصَّالِحَاتِ عمل جنہ سونے کیتے وعدہ کیتا ہے میں رب آندا ہے ایمان تے عمل صالح والیاں دے نال کیڑی شاید لا یستخلفنہم فی الارض انہاں نو زمین دے اندر اپنی خلافت دیاں گا کیونکہ اصل مالک اللہ ہی ہے ہر شے دا. پھر جنوں او چاہے خلیفہ اپنا بناوے. ہن دو ہی قسم دے او دے خلیفے اتنے بنتے ہیں. ایک خلیفے بن کے تے رب اگے ویر کھلوندے نے دین والے دے اگے ویر کھلوندے نے مڑ انہاں اللہ ذلیل کر ماردا ہے کیونکہ دین والے دے اگے جڑا ویرے گا انہیں ذلیل ہی ہونا ہے. دوجے ہونے جنہوں اللہ خلافت دیندا ہے مگر رب دے اگے ویر دے نہیں رب اگے اکھاں نہیں کڈدے اور رب سونے دے حکم دے نائب بن جاندے نے. اللہ دا حکم چلاندے نے آپ چلاون والے ہوندے نے اپنا حکم نہیں چلاندے رب سونے دے نائب بن کے رب دے فرما بردار رہندے نے. اللہ فرماوندا ہے جڑے یہو جے بندے نے انہاں نوں میں خلافت اپنی دیاں گا. ہاں جی خاص خلافت ہوے گی یہو جے بندے مڑ خلافت بھی چھکاندے نے تے عزت بھی پاندے نے. اللہ انہاں نوں ذلیل تے رسوا نہیں کردا. اللہ سونا انہوں عزت شان اس واسطے دینا ہے کیونکہ اللہ دی خلافت دا حق ادا کر چھڑتے ہیں. اللہ فرماؤں ہے کما استخلف الذین من قبلهم ولا یمکنن لهم دینهم الذی ارتضى لهم تے اس انہاں دے دین نو زمین دے اندر میں پختہ کر دیاں گا میں پکا کر دیاں گا انہاں دے دین انہاں نو جناب انہاں دے دین نو کوئی ختم نہیں کر سکے گا. توجہ فرما حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت خالد بن ولید ول چٹھی لکھ دیاں اے آیت کریمہ لکھی آپ نے اے لکھنے تو بعد فرمایا اللہ نے وعدہ سچا کر وکھایا. اللہ ساڈے نال وعدہ کیتا سی تساں ایمان تے عمل صالح جے کرو گے تے میں تانوں خلافت دیاں گا زمین وچ تواڈے پیر جما دیاں گا تانوں ہلاک کوئی نہیں سکے گا. اج اسی بھاویں تھوڑے ہاں مگر ویکھ لے مسلمہ قذاب دے ہزاراں تو غالب ہو گئے ہاں. اساں ہن یمامہ دی جنگ فتح کر لئیے رب دے وعدے سچے ہو گئے نے ساڈے سامنے. اساں اگر اللہ سونے دے ایمان تقوی نو نہیں چھڈیا تے مولا کائنات نے ساڈے قدم کسے جگہ تے ہلن ہی نہیں دیتے.
سانو اللہ سونے نے غالب کر دیتا ہے، ساڈے تے انہیں جہاد فرض کیتا ہے، مگر بظاہر ویکھن دے اندر جہاد کوڑا لگدا ہے، مگر اس دے اندر ساڈے واسطے بڑا فائدہ ہے۔ اللہ فرماوندا کتب علیکم القتال وهو کرہ لکم، ہاں جی قتال تواڈے تے فرض ہے اور تانوں نہ پسند ہے، مگر اس دے اندر تواڈے بڑے فوائد جے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار نے فرمایا فاستتموا بوعد اللہ ایاکم، اللہ نے جڑے وعدے کیتے جے انہاں دو پورے کرن دی کوئی انہاں وعدیاں نو اللہ سونے تو پورا کرایا جے۔ ہاں جی کیویں پورے کرایا جے؟ اتیو فی ما فرض علیکم، جو رب سونے تواڈے تے فرض کیتا جے دین، اس دین دے تسی فرما بردار رہا جے، پاویں مشقت دوری آ جاوے، مصیبت دوری آ جاوے، مشقت بہتی آ جاوے، مال تواڈا مک جاوے، جانا جاندیاں رہنے، سارا کچھ رب دے نام دے جدوں لٹیا جاوے گا، فإن ذلک یسیر فی عظیم ثواب اللہ، ادا بدلہ جدوں رب دیندا ہے تواڈا یہ سارا کچھ جیڑا ہی اس بدلے دے مقابلے کوئی شے بھی نہیں جے، اللہ دا بدلہ بڑا عظیم ہے۔ لہذا تساں جہاد کریا جے اللہ دے رستے دے اندر، پاویں طبیعت تواڈی ہلکی ہوے تے پاویں بوجھل ہوے، پاویں مننے تے پاویں نہ مننے نو منہا کے تکے نال اللہ سونے دے رستے دے اندر محنت کریا جے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے نصیحت فرمائی، حضرت جناب خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نو جس دے اندر دسیا کہ مصیبتاں مشقتاں برداشت کرنیاں پین گئیاں، او کادے واسطے برداشت کر رہے نے؟ اللہ دے بندیا جنوں صبر آکھیا جاندا ہے، اے صبر اپنے دین دے چلن دے واسطے جدوں مسلمان کردا ہے مولا کائنات اس دے نال ہو جاندا ہے۔ سبحان اللہ۔ فرمایا بیلیو مصیبتاں سختیاں برداشت کرنیاں پہن گیاں جے رب تو غلبہ لینا جے تے رب دی ذات، آخر یار گل سمجھنا میری، رب دی ذات نو اپنے نال کرنا کوئی سوکھی گل تے نہیں نا ہے جی۔ پارٹیاں دے نال رہن واسطے سہ لتر پولا کھانا پیندا ہے، رب سونے دی ذات نو اپنے نال کرن واسطے انہیں پھر اللہ سونے نے اعلان فرما دیتا ہے ان اللہ مع الصابرین، اللہ فرماؤں ہے پکی گل جے میں صبر کرن والیاں دے نال، صبر دین تے چلن واسطے ضرور کرنا پیندا ہی، تے مومن اوہی غالب رہندا ہی جڑا اپنے دین تے چلن واسطے صبر تو کم لوے گا۔ مصیبتاں آن گیاں، دکھ آن گے، پریشانیاں آن گیاں، دین دے چلن واسطے وہ برادریاں بھی خلاف ہو جاندیاں نے، مگر قربان جاواں نبی پاک دے یاراں وانگو اے ساریاں چیزاں کھنڈ کھیر وانگو جدوں قبول کر لوے، اللہ سونا فرماندا ہے ہن میری مدد تیرے نال اے، ہن تو کلا نہیں ہوے گا، میں اللہ بھی تیرے نال ہوواں گا۔ اللہ دیا بندیا تے جدوں مڑ رب سونا نال ہو جاوے مڑ کیڑی شے دی کمی رہن دیندا ہی، کتھے او پیر ڈگمگان دیندا ہے، کتھے او بندے نو ٹہن دیندا ہے، کتھے کنڈ لگن دیندا ہے۔ جدوں رب سونا نال ہوے نہ رب دی کنڈ لگدی ہے نہ رب دے نال رہن والے دی کنڈ لگ سکدی ہے۔ جی کنڈ لگ جاوے سمجھ لے دے نال رب سونا نہیں سی، اگر رب اے رب دے نال رہندا تے رب اے دے نال رہنا سی۔ رب نو اپنے نال رکھن واسطے ضروری جے پہلا ایمان ہوے، یقین ہوے۔ ایمان کی ہے؟ یقین ہوے اپنے دین تے، نہ بھی ڈاواں ڈول ہوے بھئی دین نال لگ گیا مڑ کتھوں کھاواں گا، کی کراں گا، کیویں رواں گے، کی بڑھے گا، ان دے بے ایمان نال رب نہیں ہو سکدا۔ رب اس بندے دے نال ہوندا ہے جڑا ان دا یقین رکھے، آکھے دنیا ادھر دی ادھر ہو جاوے، آسمان ہیٹھاں آ سکدا ہے، زمین اتار جا سکتی ہے، مگر فقیر اپنے دین تو نہیں پھر سکدا۔ اور رب سونے جو ساڈے نال وعدے کر دیتے نے وہ سچے نے، اساں انہاں تے جدوں قائم رہاں گے رب سونا سانو فتح دے دے گا۔ ان دا یقین جدوں مولا دے نال تے دین نال بندہ
رکھتا ہے اس لیے مولا کائنات اس بندے دے نال ہوندا ہے اور اینوں فتح عطا فرما دیندا ہے۔ اج کل تو یقین ہی ڈاواں ڈول ہوئے کھڑے نے، سب تو پہلا ٹکر ہی گھبرائی کھڑا ہوندا بندے نو، دین تے چل پائے تے کتھوں کھاواں گے؟ وہ جس کڑمے نو رب سونے تے اتنا پتہ نہیں کہ رب سونا کڈی ذات ہے، کیویں کھواندا پیا مخلوق نو۔ اللہ فرماوندا ہے تو میرا کام کر تے میں تیرے تو یہ نہیں منگدا کہ میری مخلوق نو کھوانا میرا کام ہے، تینوں بھی میں کھوانا تے انہوں نے بھی میں کھوانا وا۔ یہ نہیں کہ ہر تو سمجھے کہ میں تینوں جدو آکھاں گے تو میرے کام لگ پاؤ تے تینوں مڑ جناب ٹھیکہ ٹکر دا بھی لینا پوا تے میں آپ تیرا ذمہ چکاں گا روٹی دا۔ مینوں قسم وحدہ لا شریک دی انج دا یقین ایمان جویں حضور دے صحابہ دے اندر سی۔ ایمان یقین دا جان جے حضور دے صحابہ فرماؤندے نے پہلے لوگ یعنی اساں حضور دے صحابہ آندے نے اساں یقین نال ہی ساری گل پائی کادے نال۔ اور یاد رکھنا جنہ تعلیمی ادارے مسلمان دے یقین تے ضرب ماری جاندی ہوگی نا سمجھ لینا ہے مسلمانوں دے دشمن ادارے نے۔ جنہ تعلیمی ادارے مسلمان دے یقین تے چوٹ ماری جائے، مسلمانوں دا اپنے دین ایمان اسلام تو اعتقاد اٹھنا شروع ہو جائے، اندر ڈاواں ڈول ہویا کھڑا ہوئے، یہو جہا بےمان ادارہ سمجھ لے شیطان ابلیس پیا تیار کرتا ہے، اسلام دشمن نبی پاک دا تیار پیا کر، بلکہ چھڈ وہ اپنے آپ دا دشمن پیا تیار کرتا ہے مسلمان نو۔ خدا وحدہ لا شریک دی قسم ہے۔ اور یہ یقین دی دولت یاد رکھنا یہ کسے مدرسے وچوں نہیں ملتی، یہ عشق والے مدرسے وچوں ملتی۔ ہائے ہائے کہڑے مدرسے وچوں؟ یہ عشق والے، عشق دا گمنام مدرسہ ہوتا ہے۔ رب دے فقیراں تو یہ دولت ملتی ہوتی ہے، اللہ دا ولی نگاہ کرم کردا ہے دل دے اوتے، ولی دی صحبت ملتی ہے، بندہ انہاں دے نال بیندا کھلوندا ہے تے پھر یہ دولت ملتی ہے یقین دی کہ بندہ آندا بھاویں کلی دا کھ نہ رہے مگر اساں اپنے نبی دا در چھڈنا ہی۔ ہائے ہائے انج دی دولت جیڑی ہے یہ صرف ولی دے در تو مل سکتی ہوتی ہے، یاد رکھنا، اور کسے جگہ تو نہیں ملتی۔ کیوں کہ یہ ملتی سی نبیاں دے در تو، تے نبی ختم، نبیاں دا سلسلہ منقطع، ہن نبیاں تو بعد انہاں دے کامل وارث انہاں دے فقیر ہوندے نے، جڑے اللہ دے کامل ولی ہوندے نے، ہاں جی انہاں نو لبنا انہاں نو مشکل ہے، کیونکہ اللہ دے پیارے بزرگ فرماؤندے نے رب نو پچھاننا سوکھا ہے، رب دے ولی نو پچھاننا اوکھا ہے، کیونکہ رب سونا آسمان زمین آپ ویکھے گا تو رب دی پچھان ہو جائے گی، پیدا کرنے والا ہے، مگر ولی دا بھیت مار جاتا ہے کہ وہ رہندا تیرے میرے رنگے بھیس ہوندے اوندیاں بھی دو اکھاں تے ساڈیاں بھی دو اکھاں، اوندے بھی دو ہاتھ تے ساڈے بھی دو ہاتھ، ہاں جی بہ وہ بھی مکاناں وچ اسی بھی، تے اس واسطے اندی پچھان اوکھی ہو جاندی ہے، مگر رب سونا دل دی اکھ کھولے تے پچھان سوکھی بھی ہو جاندی ہے۔ رب سونا اصل اپنے فقیر دی پچھان رب آپ ہی کراؤندا ہے۔ کی کراؤندا ہے؟ ہن توجہ رکھنا ذرا اللہ دیا بندے آؤ، یقین دی دولت تے جڑی صحابہ کرام نو فتح دیندی رہی ہے، مصیبتاں انہاں تائیں برداشت کیتیاں سن کہ اساں مصیبتاں برداشت کران گے مڑ سکھ ملے گا، مڑ سانوں سکھ لبنا ہے، ہمیشہ دا قبر اشر دا بھی سکھ لواں گے، دنیا دے اندر بھی سانو غلبہ ملے گا۔ توجہ فرماؤ، اس واسطے جدو جنگے بدر والے پاسے نبی پاک صحابہ کرام نو لے چلے نے، بغیر دسن تو حضور لے چلے، رستے دے اندر نبی دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نو جدو خبر دیتی گئی مکے والے اپنی فوج لے کے تیار رہے نے تواڈے نال لڑن دی خاطر، میرے کملی والے حبیب صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو فرمایا اے صحابہ دسو تہاڈا کی خیال ہے، لڑنا جے کہ نہیں لڑنا، جہاد کرنا کہ نہیں کرنا؟ حضور سرکار دے صحابہ کرام جڑے پکے یقینی ایمان والے سن، کیونکہ کئی حالے نوے نوے بیلی سن،
وہ ڈاواں ڈول ہوئے کھڑے سن جڑے پکے ایمان والے سن. قربان جاواں انہوں نے حضور دی بارگاہ وچ جو عرض کیتی ادھر ویکھ کملی والے سرکار صلی اللہ علیہ وسلم دے یار عرض کردے نے اے مدنی آقا سونیا اساں بنی اسرائیل وانگو نہیں اساں تانوں انج نہیں آکھاں گے جویں بنی اسرائیل نے اپنے نبیاں نو آکھیا سی حضرت موسیٰ کلیم نو آکھیا سی. فرمایا کہنے لگے اذهب انت وربك فقاتلا انا هنا قاعدون. کہنے لگے بنی اسرائیل نو جدو موسیٰ علیہ السلام نے فرمایا ہو جہاد کرن واسطے جانا دے کہنے لگے اذهب انت وربك جا تو تے تیرا رب تسی لڑو اساں ایتھے ہی بیٹھے جے اصل لڑائی کرن والے نہیں اسا جانا نہیں قربان کر سکتے. حضور دے یاراں نے عرض کیتی کملی والے اساں بنی اسرائیل نہیں اساں بنی اسرائیل نہیں سونے جو حکم فرماویں گا اساں تیری تابے داری فرماواں گے جہدے نال چاہویں جنوں چاہویں کٹدا وڈدا جا اساں تیرے نال ہوواں گے جنوں چاہویں اپنا بناوندا جا اساں تیرے نال ہوواں گے. اے محبوبہ جنوں دشمن بناونے دشمن بنا لے جہدے نال صلح کرنی اساں تیرے نال جو مال چاہندے ہو ساڈا لئی جاؤ. قرآن اتریا کما اخرجک من ربک من بیتک بالحق وَإِنَّ فَرِيقًا مِّنَ الْمُؤْمِنِينَ لَكَارِهُونَ. اللہ سونے نے فرمایا ہے محبوبہ انہاں ایمان والیاں دے وچوں کچھ لوگ یہو جہ سن جڑے پسند نہیں سن کردے پے اس گل نو. اللہ سونے قربان جاواں تے جناب جڑے پکے ایمان والے سن انہاں آکھیا جو چاہنا ہے سونے لے لے جو چاہنا ہے ساڈا مال چھڈ دے جو آکھے گا اساں تابے داری کران گے ہر حکم دی فرما برداری کران گے. جے سانو آکھے گا انہاں سمندراں دے اندر گھوڑے دوڑا دیو یا رسول اللہ ویکھو گے اساں پیچھے نہیں ویکھنا ناگا کوگا کو نہیں ویکھنا اساں انتظار نہیں کرنی تے حکم دے فرما برداری کردیا ہوا اسا یقین والے ہاں ایمان والے ہاں تیرا حکم آئے گا اساں قربان جاواں جناب اپنے سمندراں دے اندر گھوڑے دوڑا دیاں گے. ہاں جی انہاں نوں پتہ سی سمندراں دے اندر جاندیا تے بندہ مر جائے گا ڈوب جاوے گا. کی مطلب حضور دے صحابہ نے دس دیتا کملی والے ساڈے اندر یقین اتنا پیدا ہو گیا ہے جے تیرا حکم فرما برداری تیرے حکم دی پوری کران گے مڑ اساں سمندراں وچ بھی جا کے محفوظ رہ جاواں گے. سمندر قربان جاواں ایمان سلامتی یار ہری کوئی منگدا سلامتی کوئی ہو منگنی مان تے شرما ونش کو منگنی مان تے شرما ونش کو اتے دل نو غیرتی ہوئی او جس منظر تے او یار عشق بجاوے ایمان نو خبری نہ کوئی ہو میرا عشق سلامت رکھی باہو عشق سلامت
ساڈا رکھی باہو اسی مان نو دیا دھروئی بندہ عشقی ہوں رب رسول دی محبت ہی ایسی ہوں جڑی انسان نو ہر فکر تو اچا کر لیندی ہے ہر فکر کڈ لیندی ہے ایکو فکر اپنے رب دے حبیب دی پا چھڑدی ہے قربان جاواں توجہ فرما جناب یہ ہوئی فقر ہے یہ ہوئی عشق چڑھتی ہے جب فقیر کی شان پہ تیرے خودی چڑھتی ہے جب فقیر کی شان پہ تیرے خودی چڑھتی ہے جب فقر کی شان پہ تیرے خودی ایک سپاہی کی ضرب کرتی ہے کارے سپاہ کلندر اقبال فرماؤں ہے تو فقیر بن جا نبی دے دردا فقیر بن جا ہائے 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 قربان جاوا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی ایک فوج جنگ پہ لڑتی ہے انہاں جناب مدد منگی آپ دے کول فرار کیتی حضور بندے اور بھیج دیو بندے ساڈے کول تھوڑے نے آپ نے حضور دے 4 صحابی بھیجے فرمایا اے 4 نہیں تواڈے کول 4000 پے اوندے نے فرمایا 4 نہیں جے 4000 پے آندے نے کیونکہ ایک مرد خدا دا ہوے ہزاراں تے غالب ہوندا ہے کیوں کیڑی شے کملی والے دے یاراں دے کول کیڑی طاقت ہے انہاں دیاں وی 2 اکھاں ساڈیاں وی 2 اکھاں انہاں دے 4 ہاتھ نہیں سن انہاں دے وی 2 ہاتھ سن انہاں دیاں وی 2 لتاں وی 5-6 فٹ دے جوان ہوندے سن مگر کیڑی شے وے جڑی 1000 دے اوتے ایک نو غالب پئی کردی ہے او کیڑی دولت چڑھتی ہے جب فقیر کی شان پہ تیرے خودی وہ عشق مصطفیٰ دی دولت سی حضور دی تابع داری دی دولت سی یقین ایمان دی دولت سی تقوی پرہیزگاری دی دولت سی جنوں ایسا سمجھنے ملائیت جنوں ایسا سمجھنے ملان دا کام ہے دور کھلا مارے ہو جائے بغیرت نو جڑا ہے نظریہ رکھدا ہے نبی پاک دا دین ملا واسطے آیا ہے او وحدہ لا شریک دی قسم جڑا سونے دے دین نو اپنے واسطے برابر فرض نہیں سمجھدا وہ حضور دا امتی نہیں ہو سکدا اونے تے حضور دا امتی صرف مولی نو بنایا ہویا ہے ہاں جی حضور دا امتی وہی ہوے گا جڑا سونے دی ہر تابعداری اپنے تے برابر فرض سمجھے گا وہ مسلمان دے چوڑے نال بھی بات کرے مینوں قسم وعدہ لا شریک دی جڑا ہے نظریہ رکھے جناب جی ہے تے جڑا آکھے جناب مولوی واسطے دین آیا ہے مولوی تسی چلو اساں کھاوے لئی آ کھان پین لئی آ اے کاہدا مسلمان ہے ادھر ویکھ حضرت فاروق اعظم نے فرمایا میں 4 بندے کلے نے کنے 4 بندے جنہاں جنگ بدر وچ حصہ لیا ہے تو فرمان لگے میرے تو ہور بندے نہ منگیا جے آخر کیوں جی فرمایا میں حضور نال جنگاں حضور سرکار نال رل کے کافراں جنگاں کردا رہا سارے دے اندر ہوندے سا اساں کدی بھی بہتے ہو کے نہیں جیتے اساں تھوڑے ہی ہو کے جتتے رہے ہاں مگر تساں ایکو ہی کام کرنا ہے ایک دے حضور دی تابع داری کرنی ہے دوجا جنگ دے اندر ہمیشہ ذکر خدا ہی کرنا ہے کیونکہ اللہ فرماؤندا ہے وذکر اللہ کثیرا جدوں دشمن دے مقابلے وچ آ جاؤ
بہتا بہتا رب دا ذکر کریا جے، اللہ دی یاد بہتی کریا جے۔ اس واسطے جناب والا توجہ فرماؤ، اگے چل کے میں تینوں دساں گا۔ جناب توجہ فرمائے، حکم اللہ تعالی دا اسلام خود طاقت ہے، اینوں نہ نفری دی، اینوں نہ افراد دی کثرت دی ضرورت پیندی ہے، اینوں نہ جناب اصلے تے جناب اعتماد دی لوڑ پیندی ہے۔ یہ صرف کوئی مطالبہ مسلمان تو کردا ہے، تو ساڈے تے چل پاؤ، جویں رب آندا پیا تو اوویں مڑدا جا، مڑ اگے تیرے دشمناں لال رب آپ ہی نبڑ لوے گا۔ صدقے تینوں کی پتا ہے سانو چلو، سانو کی پتا، اصل کھیل چھانتے رہے ہیں، سانو تو مسلمانی کی ہوا ہی نہیں لگی، اصا اپنے آپ کوئی جناب بڑا بڑا فقیر سمجھی بیٹھا ہے، کوئی سمجھے سانو ہوا بھی نہیں لگی۔ خدا دی قسم کر کے آنا، تسی اسی اگر حضور دے صحابہ دی زندگی پڑھیے نا تو تمہیں پتا لگ جاوے سانو کہ وہ مسلمان تے بئی بڑی دور دی گل ہے، سڈے کول تو ایمان والی بھی کوئی شے ہالے نہیں آئی، اصل ایویں ویلے بڑے مسلمان پڑے پھرتے ہیں جناب اپنے حساب۔ تینوں کی پتا مسلمان کی طاقت ہے؟ ادھر ویکھ حضرت سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ جنگ دے چلے نے، ایک نجومی آیا کہنے لگا علی ایسے نہ جانا، چٹ ٹھہر کے جانا۔ آپ نے فرمایا کیوں؟ ایسے آخے میں وہنا وا پیا حساب لا کے، نجومی کہنے لگا حساب لا کے میں وہنا پیا جی گیا تو شکست کھا آئے گا، تو اگلے ٹائم میں جاوی پھر تینوں فتح لب جانی۔ مولا علی نے فرمایا اچھا یار بڑی گل ہے، فرمایا گل سن ویلی آ چوڑ آدمی دسن کنوں ڈیا مولا علی نو آپ نے فرمایا بلیا نبی پاک کو نجومی نہیں سن ہوتے نہ اسی رکھنے، تو فرمایا جی ایڈا تیرا علم نہیں نہ کھلوا، دس میرے گھوڑے کے ٹھنڈ کی پتا مسلمان ہے کی تو ٹھڈو ہی باہر نہیں آیا بچارا تو رویں تو اسلام نو قربان جاواں۔ توجہ فرماؤ، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار نے آپ نے دس دیتا اساں بیلی ہو جو بھی عزت پائی ہے کہدے نال پائی ہے؟ تو اسلام کی اگر اسلام ہوے بنگلے دا نام تو رسول اللہ دے صحابہ دے کول بنگلے آنے چاہیے سن، اسلام ہوے دولت سرمایہ دا نام حضور دے صحابہ کول بے بہا سرمایہ ہونا چاہیے سی، اسلام ہوے اگر جناب جی پہلوانی دا نام تے سارے حضور دے صحابہ موٹے ہون پہلواناں وانگوں، ہاں جی اگر اسلام ہوے بڑے سونے کپڑے دا نام ہو تے حضور دے صحابہ کول ون سونے کپڑے ہونے چاہیے نے، ہاں جی تے جے انہاں چیزاں وچوں کوئی بھی انہاں کول نہیں سی تے پھر انہاں عزت پائیے۔ معلوم ہویا اسلام احکام مصطفیٰ دا نام ہے، حضور دے حکماں دا نام ہے، کدا اے تے چلو تو پھر تینوں پتہ لگے گا تو طاقت کی شے کی تو ہے کی شے میں۔ توجہ فرمائے درویش، مسلمان اخلاص آخرت دی نیت رکھدا ہے، اس اسلام دے وچ ساریاں چیزاں آ جاندیاں نہیں، اس تو بغیر گل نہیں ہو بنتی۔ جدوں بھی مسلماناں تے اوکھا ویلا حضور دے یاراں دے دورے چ آ جاندا سی، قرآن دی تلاوت کرتے سن، ذکر خدا کرتے سن، یاد خدا وچ مصروف ہو جاندے سن۔ توجہ رکھو، کافر کہنے لگا ہے جنگ ہو رہی ہے، مقابلے کافر پیا آخد ہے آندا ہوئے اپنے وڈے نو میں تین دساں، جدوں نے پوچھا کہ یار مسلمان جڑے نے یہ غالب کہڑی شے نال ہوندے نے، وہ کہن لگا یار گل اے انہاں دی غلبے دا راز میں تین دسنا جے میرے کول پوچھنا ہے تے آخ کی آندا ہے لو حدثت جلیسا کا حدیثا ما فہمہ عنکا لما کہ وہو یحب لیس منا رجل الا وهو يحب ان يموت صاحبه قبله وانا لنلقى قوما كلهم يحب ان يموت قبل صاحبه۔ یار یہاں جدو یہ جڑے اصا ویکھے نے مسلمان ہر کسی کی کوشش ہوتی ہے پہلو میں مر جا، کیونکہ پتہ ہے میری موت زندگی نالوں آلہ بن جاوے گی۔
پتا جو سی نا کافران پتا ہوتا مردے جا کے میرے عذاب ہی جانا ہے. ہاں جی تو مومن نو پتا ہوتا ہے جیڑا رب سونے دے واسطے شہید ہوتا ہے وہ دی کوشش ہوتی یہ نہ مرے پہلو میں مر جا. ایک تے ایثار تے قربانی ہوے میں یہ واریا جاواں تا میرا جناب اللہ سونے دی بارگاہ چ رتبہ بنے گا. دوجی کوشش ہوتی ہے اگر جنت جوڑے میں پہلا پڑ جاوا قربان جاوا. توجہ فرمایا یقین تے ایمان صحابہ کرام دے اندر ہاں جی جناب کافر خود پہ بیان کرتے ہیں. توجہ فرما اسی طرح جناب والا حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرما نے آپ فرما نے مسلمانوں دا لشکر نکلیا میں انہوں دا امیر سا جدو اسکندریہ شہر دے اندر پہنچے اسکندریہ شہر دا ما جناب حاکم کہنے لگا اسکندریہ بادشاہ کہنے لگا اسکندریہ شہر دا کہنے لگا سانو اپنا کوئی بندہ یہو جا بھیجو جڑا میرے نال گلاں کرے میرے نال ہم کلام ہوئے میرے نال جناب تاکہ اساں آپس دے اندر کچھ طے کر لئیے. فقلت لا یخرج الیہ غیری حضرت عمر بن عاص حضور دے صحابی فرماؤندے نے میں اپنے فوجیاں نو آکھیا میں کہ تساں ٹھہرو میں دے کول آپ جانا وا. میں نال گیا وا مایا ترجمان عمر بن عاص حضور دے صحابی فرماؤندے نے میں اگاں گیا بادشاہ نال گل کرنے دی خاطر نال اپنا ایک ترجمان رکھیا سی. کی رکھیا سی بولو چا اچھا او میں یہ گل پڑھدیا سوال اٹھیا کہ یار کمال ہے وہ جیڑی امت اج اٹھی ہے دنیا پوری نو کلمے پڑھاون دی خاطر وہ نال خود بولی نہیں سیکھتے ترجمان رکھی پھرتے. میری گل تے توجہ نہیں کی دھیان نہیں ہویا. حضور دے صحابی حضرت عبداللہ بن زبیر دا 100 غلام سی. ہر غلام دی بولی وکھری سی ہر غلام دی بولی وکھری سی. حضرت عبداللہ بن زبیر کسے کول بولیاں نہیں سیکھیاں 100 دی 100 بولی حضرت عبداللہ بن زبیر نو آندی سی. ہر غلام نالوں دی بولی دی گل کرتے سن. در مصطفیٰ تو کیڑی شے نہیں لبدی لیکن کملی والے سرکار نے حضور نے اپنے صحابہ نو پہلا نہیں فرمایا تساں بولیاں سکھو نہ. میرے حضور دے یاراں دی عادت سنت طریقہ ہے سی جدوں فتح کرتے سن ضرورت ترجمان نال پوری کرتے سن اور جدو فتح کر لیندے سن لوکاں سارے آندے سن ہن ساڈی بولی پڑھو. کی آندے سن سارے عربی تے لا چھڑدے سن. کوئی بخارے دے رہن والا سی امام بخاری تے وہ بھی عربی تے لگ گیا. کوئی فارس تے رہن والا سی وہ بھی عربی تے لگ گیا. کوئی ہندوستان وچ رہن والا سی وہ بھی عربی دے اندر عربی دے اوتے لگ گیا. کی وجہ ہے میرے کملی والے سرکار دے یاراں نے بولی اپنی پھیلائی تے بولی جو عربی سرکار دی پھیلی عزت بھی کملی والے دے عربی اسلام دی بن گئی. یہ تو جنوں پڑھا کہ میں مسلمان کرنا پڑ جائے تو پھر کیا کروں گا. وہ چلیا انج مسلمان ہوتے نہیں. ترجمان نال رکھیا بھی لوڑ ہی پوری کرنی ہے نا. ترجمان نو آخیا تو کم کرنا ہی ہوں وہ اگلا جڑا سی انہیں بھی ترجمان اپنا رکھیا تے دونوں ہوں گلاں شروع ہو گئے. توجہ رکھنا حضرت حضور دے صحابی ہوں بولن لگے نے تے بول دے کی نے اسکندریہ بادشاہ اسکندریہ دے بادشاہ دے سامنے گل حضور دا صحابی پیا کردا ہے تے کی کردا ہے گل آندا نحن العرب اسی عربی ہاں نحن اہل الشوق نیرے کنڈیاں وچ رہن والے ہوں نحن اہل بیت اللہ اللہ دے گھر والے ہوں کنا دی کنا سے سارے تو تنگ زمین ساڈی زندگی ساڈی سخت مردار کھاندے ہوندے سا ایک دوجے نو لٹ دے مار دے ہوندے سا زندگی سب تو پہڑی گزار دے ہوندے سا. ایک مرد ساڈے اندر ایسا آیا جڑا شرف دے لحاظ نال ساڈے تو بہتا وڈا نہیں سی. برادری ساڈی بھی قریشی اوندی بھی قریشی ذات ساڈی بھی وہی ذات اوندی بھی وہی ولا اکثر نہ مالا مال ساڈے کول اوندا چوکھا نہیں سی مال چ اسی بہتے سا. فشن فقال انا رسول اللہ اس مرد نے آن کے آکھیا میں اللہ دا رسول ہوں میں اللہ دا
دا پاک رسول جے یامرنا بما لا نعرف سانو ایسیاں ایسیاں گلاں دا حکم کردا سی جدا پہلا سانو پتہ نہیں سی وینہانا عما کنا علیہ جڑے کم اسی کردے سن سب تو سانو روکدا رہیا ہے ساڈے پیو دادے جڑے کم کردے سن سب تو سانو روکدا رہیا اساں اون دے نال بڑے برے پیش آئے اساں اونوں جھوٹا جناب او دی تکذیب کیتی ورددنا علیہ مقالت تو گل دی نہ منی حتی خرج الیہ قوم من غیرنا ساڈے تو علاوہ مدینے والیاں دی قوم ایک نکل کھلوتی او دے تابع دار بن گئے او دے جانثار بن گئے او دے جانثار بن گئے انہاں دعوت دیتی انہاں آکھیا ساڈے کول آ جاؤ او جناب رسول ادھر چلے گئے حضور جناب او قریشی تے نہیں سن او قریشی نہیں سن انصار سن ہاں جی ساڈے نالوں برادری وچ گھٹ سن مال وچ گھٹ سن بندیاں وچ گھٹ سن طاقت وچ گھٹ سن او نبی اس رسول نال لگدے گئے انہاں دی گل مندے گئے ساڈے تے چڑھدے گئے اسی ٹہندے گئے او وددے گئے سونے جی انہوں نے منی اساں تیری گل من لینے اساں تیرے تے ایمان رکھنے اساں تیری تابے داری کرنے تو انہاں نال لڑ اساں تیرے نال ہوواں گے ہاں جی جناب انہاں ساڈے نال جہاد کیتا او جت گئے اسی ہر گئے ہن بادشاہ اسکندریہ دے نے جدوں گل حضرت عمر بن عاص صحابی دی سنی ہس پیا کہن لگا ان رسولکم قد صدقا تہاڈا سچا رسول ہے قربان جاواں کہن لگا سچے رسول نے قد جانا جڑے ساڈے والے رسول آندے سن وہ بھی ایویں کرتے سن جویں انہیں کیتا جی انہیں کیتا ایویں کرتے ہوں سن یہ ہوئی کچھ لے کے آدھے سن اساں انہاں رسولاں دی پیروی کرتے سا پھر اساں غالب ہو جاندے سا ساڈا مقابلہ بھی کوئی نہیں سی کر سکدا ہوندا پھر انہاں دے رسولاں دے جان تو بعد پھر انہاں دے اندر کئی پھر بعد وچ بادشاہ نکل آوے منا بادشاہ آ گئے جنہاں اپنی خواہش دی پیروی کیتی اپنے نفس دی تابع داری کیتی انہاں نبیاں دی فرما برداری چھڈ دتی پھر وہ ذلیل ہوندے گئے لوکی انہاں تے غالب ہوندے گئے او بادشاہ کہن لگا عمر بن صحابی نو کہن لگا یاد رکھ لو جے تساں اپنے نبی دے پیچھے چل دے رہے دنیا دی کوئی طاقت تانوں ٹھا نہیں سکے گی کی آخیا اپنے نبی دے یہ تو نہیں آخیا ہوئے ایٹم بناؤ پہلا کوئی توپاں لیاؤ تو پھر ساڈا مقابلہ کر سکو گے تمبیاں کھل گئیاں گل سن دیا جا خدا دی قسم کر کے آنا کہہ رہی ہے زندگی میری کہ میں مسلم نہیں سچی گل ہے اساں اصل مسلمان کو نہیں رہ ورنہ ادھر وے قربان جاوا بادشاہ کہن لگا فیضا فال تم مثل الذی فعلنا وترکتم امر الانبیاء جے تساں ایویں کیتا جی مڑ اساں کیتا بعد اپنے نبیاں دے پیچھے نہیں چلے اپنے نفساں دے پیچھے چلے اپنے لوکاں دے پیچھے چلے برادریاں دی گل مننی ہے نبیاں دی گل اساں مڑ نہیں مننی تے پھر یاد رکھ لو تساں بھی ذلیل ہو جاؤ گے تساں بھی خوار ہو جاؤ گے پھر غیر تواڈے تے چڑھ جان گے پھر تسی غالب نہیں ہو سکدے جے تساں اپنے نبیاں دے پیچھے چلدے رہے پھر دنیا دی کوئی طاقت تہاڈا مقابلہ نہیں کر سکے گی معلوم ہویا مسلمان دا راز کدے وچ پیا ہے مدنی سونے دی بولو تے صحیح نہ رہا سونے نبی دی تابے داری مسلم جنوں ویکھے تیری نسل نو رسول اللہ دے دروازے تو ہٹاؤندا ہی سمجھ لوی بڑا وڈا لعنتی ہوے گا تیرا بھی دشمن تیری نسل دا بھی دشمن ہوے گا خدا دی قسم کر کے آنا اور جنوں سمجھے تینوں تیرے اولاد نو نبی پاک دا تابے دار پیا بناوندا ائی او دے دروازے تے جا کے تے اپنے سر جھکا دئی
وہ چوکھٹ سوٹا نال چمدا رہی. کیوں؟ اس واسطے کہ تینوں دونوں جہانوں میں عزت دینا چاہتا ہی. تینوں وہ سیدھا رب نال ملانا چاہتا ہی جڑا غیب الغیب ذات ہے، جڑی سب تو غالب ذات ہے. رب آندا ہے تساں گمان نہ کریا جے کافر مینوں عاجز کر دین گے. ہاں رب آندا نہ سوچیا جے غالب میں ہی ہاں ہمیشہ. میں جسے چاہواں کسی دی کنڈی کھچ لواں مینوں کنے ہاتھ پڑنا ہے. قسم وحدہ لا شریک دی جنہ مرضی کوئی فرعون ہوے نا انہوں اتا نہ چڑھتا ویکھی جدو پانی ڈوبے مار کے اسلے ویکھی اسلے ویکھی کنڈی کھچتا کیویں مولا سونا. مگر تیرے نال رب کوئی گل کرتا ہے وہ آندا ہے تو کی محمد جائے مسلمان. گل کرنے والے تو ساری گل کر گئے نے پر ساڈے کول ایمان عقل رہا ہی کوئی نہیں. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لو قلم تیرے. اقبال فرماؤں ہے تقدیر دی گل بیان کر دیا. واہ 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 ایمان ہوے تین دا تقدیر دی گل کر دیا. ایمان اقبال دستا ہے کلندر لاہوری آندا تقدیر کے پابند نباتات تو جمادات. آندا پتھر درخت وہ پابند تقدیر دے ہو. تقدیر کے پابند نباتات تو جمادات. تقدیر کے پابند نباتات تو جمادات. مومن فقط حکام الہی کا ہے پابند. وہ آدھا مومن نو کی لگے تقدیر جانے دے تقدیر بناون والا جانے. مومن اکھان دے پٹی بن کے نہ تے نبی پاک دے پیچھے چل پیندا ہے. مڑ جدو پیچھے چل پیندا ہے رب آندا لے فقیرا تو ساڈے یار دے پیچھے چلے تقدیر تیرے پیچھے چلے گی. تقدیر ہن تیرے پیچھے نہ چلی تے موڑ آکھی مینوں قسم وحدہ لا شریک دی رب نے تقدیر انج بنا دیتی جے مستفا دے سنت طریقہ ہے. کی سمجھنا سانو کی پتا سی راہی چمن گیا جنہ ہنس نو چھڈ کے کاواں دی اتباع کیتی ہوئے وہ ایویں ہی گوں کھان دے اوتے عادی ہو جاندے نے. کتھے ہنس پکھی ہے جڑا لنگ جاوے کسے دے اتوں تے بادشاہ بن جاندے نے تے کتھے کان روڑیاں تے بہن والا. اور جیڑی قوم ہنس نو چھڈ کے تے کاواں دے پیچھے چلی کھڑی انہاں آپے روڑیاں تے کھے کھانی ہے تے گند دے اوتے بہنا ہے. مینوں قسم وعدہ لا شریک دی درے مصطفیٰ تے آ جا سرکار دی رحمت دا سایہ جے دے سر تے پے جائے ایتھے بھی بادشاہ بن جاندا اگلے جہان بھی بادشاہ بن جاندا دوویں جہان وچ بادشاہ بن جاندے. تو ہنس پکی دی چھاں چھڈ کے تے کتھے جناب چھاں. توجہ فرمان تیرے سامنے اور گل کرن لگا. ہائے ہائے ہرقل بادشاہ دے نال جنگ ہو رہی. ہرقل شکست کھا گیا. فوج اپنی نو کہن لگا یار مین دسو تے صحیح یہ مسلمان تواڈے تو غالب کہڑی گل نال ہوندے نے. مینوں سمجھ نہیں پی لگتی یار. تھوڑے اساں بہتے طاقت ساڈی چوکھی اسلحہ ساڈا چوکھا زور ساڈا چوکھا نفری ساڈی چوکھی یہاں کول ہر شے گھٹ ہوندی ہے تو مگر مینوں دسو تے صحیح ہے کہڑی شے نال غالب ہو جائے. اور اے کتاب جڑی ہے نا جہد میں بیان کرنا وا بیا اور ایک گل یہ ہور بھی بیان کرانگا یہ رائے ونڈ دی تبلیغی جماعت دے وڈے نے لکھی. ہوں یہ گل بیان کر کے پھر وہ کرانگا جڑی انہیں وہ بھی لکھی ہور بھی بتھیریاں لکھیاں نے.
توجہ کر لکھ لے پیا کہنے فقال شیخ من علمائہم وڈا ایک اٹھیا انہاں دا پوپ فوجیاں دا ہرقل بادشاہ نو کہن لگا آندا سچی دسا کیوں غالب ہوندے نے مسلمان نو کہن لگا ہاں آندا من اجل انہم یقومون اللیل اس واسطے غالب ہوندے نے او راتی جاگدے نے اساں راتی سونے ہاں پر جاگنے چ فرق ہوندا ہے ہاں چور بھی تو جاگتا ہے نا وہ بھی تو بچارا نہیں نا ویکھو نیندر بچارا چھڈی پھردا ہے رات نو 100 بندے جاگتے ہیں کئی کھلوتیا جاگتے ہیں کوئی راہ تے جاگتے ہیں کوئی کس رنگ جاگتے ہیں جاگن والے صحیح ہوندے نے مگر کوئی بچارے جاگن والے جڑے نے وہ رب دے خزانے لٹتے ہیں کوئی لوکاں دی جیب لٹن ڈے ہوندے نے جاگن فرق ہے ایک جاگن پر جاگنا جاننی او تے جاگ دے آئی ستے ایک ستیا جاوا ایک ستیا جاوا سل ہوئے ایک جاگ دے آئی مٹھے کی ہوا جے کگو جڑا لئی دئی سا او پٹھے وہ نصیب دلا دے باہوا نصیب دلا دے باہو جنہ کھو پریم دے جتے سونے یبیتون لربہم سجدا وقیاما اللہ فرماؤندا ہے جڑے میرے بندے نے جنہاں دے نال میں ہونا وا راتی جاگدیاں کدی سجدے وچ ہوندے نے کدی کھلوتے ہوندے نے ان دے بندے قربان جاواں توجہ کر کافر دی زبانی پیا گل کرنا مڑ سمجھ لے جڑی گل کافر پیا کردا ہے ساڈے دین حق چ سچی ہوے گی کیوں آپ ویکھی جو کھڑا ہے نا ویکھ کے پیا آندا پیا یصومون النہار دن روزہ رکھدے نے اے نہیں ریسٹورنٹ پر چرخے پاڑتے ہوں یہ چرخے پالنے والے جو ٹڈل ہوتے ہیں نا یہ ہمیشہ لتر ہی کھاتے رہتے ہیں یہ غیروں سے لتر کھاتے ہیں دشمن آندا پیا یصومون النہار دن نو روزے دار ہوندے نے وایوفون بالعہد جڑا وعدہ کردے نے پورا کردے نے اے نہیں ایتھے لین واسطے وعدہ ہو رہے اتاں جا کے وعدہ ان دے بے ایمان نہیں ہوندے یوفون بالعہد ویامرون بالمعروف نیکی دا حکم کردے نے
نیکی دا یہ مسلمانوں دی غلبے دی وجہ دستا پیا. ہرقل بادشاہ دے اگے انہوں دا وڈا فوجی دنیا رو گیا ایٹم بماں ایٹم بم. مینو قسم خود ایمان نال دسو ایک فرشتہ رب دا آوے اسرائیل کوئی اندر مقابلہ کر سکتا ہے؟ بولو تو صحیح نا. تے جنہاں نال 5000 فرشتے کھڑے ہو جا چمڑ دنیا. ہائے ہائے مینو قسم وعدہ لا شریک دی راز صرف ہے اطاعت مصطفیٰ دے اندر. ایک کافر پہ لکھدا ہے آندا ہے اوئے مسلمانوں دی عیاش تے بدماش آزاد شراب نوش بے حیا بے شرم بناونا یہ آخے وہ کام کردا ہے جڑا توپاں بھی نہیں کردیاں. قسم خدا دی. ادھر ویکھو آندا پیا آخے ینہون عن المنکر بدی تو روکتے نے برائی تو روکتے نے رشتے دار نو بھی روکتے نے ہمسائے نو بھی روکتے نے. اے نا بھئی انہیں جو ٹی وی رکھا ہے کہ میرے نال میں رکھی بیٹھا مڑ میں جو نال آواں تو میرے پتر پہ خراب ہوندے نے مڑ گوں چک کے گھر چ رکھیا سو. انج دا مسلمان نہیں ہوندا. جڑا انج دا بڑے او کھلے ہی کھاندا ہوندا کافراں تو. جڑا عزت پاندا ہی ینہون عن المنکر برائی ویکھن تے او دی پیروی نہیں کردے. یہ نہیں آتے چلو تم ادھر کو آواؤ جدھر کی جی رواج جو مولوی بڑے تھے مڑ رواج نال چلنا پیندا ہے. دور پھٹے منہ مسلمان کا رواج نال چلے. مسلمان وہ ہے جڑے سارے رواج نو چھڈ کے محمد عربی نال چلتا ہے. یا رسول قربان جاوا کہنے لگا وہ تناسفون بینہم آپس انصاف کرتے ہیں. آگے مڑ اساں کی کرنے آگے اساں کرنے نشرب الخمر شراب پینے و نزنی بدکاری کرنے و نرکب الحرام حرام کھانے و ننقض العہد اساں وعدے توڑنے و نغصب غصب کرنے نزلم و ظلم کرنے اساں ناجائز دے حکم کرنے رب دی رضا والیاں گلاں تو اساں روکنے. کی مطلب کفر اسلام دی ضد ہر چنگی صفت مسلماناں وچ ہر بھڑی صفت کافراں وچ. جدوں کافراں والی صفت مسلمانوں میں آ جاوے مڑ رب انہاں نال نہیں ہوندا. یہ بھی شیطان نال ہوندے نے وہ بھی شیطان نال ہوندے نے. مڑ جنہاں کول اصلہ چوکھا ہوئے وہی جت جاندا ہے. تے جدوں مسلمان رب نال کھلوتا ہوئے مڑ رب والی شے تے کسے کول ہے ہی نہیں. ایمان نال دس بلا اصلہ تے کلو کافر بنا لے گا پر رب کتھوں لے آوے فرشتے کتھوں لے آوے. رب جڑے پاسے کھلو جائے نا اوندا کوئی مقابلہ کر سکدا. قربان جاواں ادھر ویکھ جناب والا تو ہرقل کہنے لگا صدقت لی. تاریخ ابن جریر سن دے تسی سارے رہندے جی. ایک ہور پیاکھدا ہے ابن جریر دے حوالے نال پیال کرنا. حضرت عروہ فرماندے نے دو فوجاں آپس وچ ہو گئیں تے قب قلار نے ایک عربی بندہ بھیجیا مسلمانوں دی فوج دے وچ جاسوس بنا کے تے کہن لگا ذرا ویکھ آویں نہ کردے کی. وہ جدو ویکھ کے تے واپس گیا نا تے کہن لگا باللیل رہبان راتی جاگدے نہیں. یہ ہور پیا یہ ہور کافر وہ نہیں یہ ہور کافر پیا تاثر پیش کرتا ہے. وبالنہار فرسان دن سوار ہوندے نے. اگر انہاں دے بادشاہ دا پتر چوری کر لے اوندا بھی ہاتھ کٹ لیندے نے. جے غریب دا چوری کرے اوندا بھی ہاتھ کٹ لیندے نے. یہ نہیں ویندے بادشاہ دا پتر اینو چھڈ دئیے غریب دا پتر اینو چھرا پھیر دئیے. نہ انہاں دا انصاف برابر مساوات اینو آندے جے. ہاں اینو مساوات نہیں آندے بڑیاں بندے برابر ہو جان. نہیں سمجھ لگی. خسرے بندے بڑیاں سب کھاتا برابر ہوا کھڑا کی ہے جی مساوات. مساوات نہیں آتے. مساوات جو نبی پاک دا حکم قانون ہے شریعت دا وہ وڈے چھوٹے موٹے چھوٹے سارے دے واسطے برابر ہو گئے. کہنے لگا اس واسطے بلاؤ زنا جے بدکاری کرے گا انہوں کوڑے وجن گے بھاوے بادشاہ دا پتر ہوئے. کب قرار کہنے لگا جے ایویں جویں تو دسنا پیو مڑ ساڈے لئی مٹی وچ وڑ جانا چنگا ہے. انہاں دا مقابلہ نہیں کر سکدے. لقتل الارض خیر من لقاء هؤلاء على ظهرها.
یہ ہوئی مولوی محمد یوسف کاندلوی اپنی اسے کتاب حیات الصحابہ جلد نمبر آخری چوتھی دے اندر پہ لکھتا ہے، صفحہ نمبر بھی دس دیا، عربی دی کتاب ہے، بیروتوں چھپ کے آئی ہے باہروں، اس کتاب دے صفحہ نمبر جناب 601 جلد نمبر چوتھی بیروتوں چھپی ریونڈ دی تبلیغی جماعت، وہ ہوں پیا دستا ہے بھی حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی نو جنگے یرموک والے دن آپ دی ٹوپی گواچ گئی. کی گواچ گئی؟ ٹوپی گواچ گئی تے آپ نے فرمایا بھائی پہلا ٹوپی تے بعد جنگ. انہیں آخیا حضرت جی فوجاں آت آئیاں کھڑیاں نے، پہلا ٹوپی لبھی، یہ فرمایا ہاں میں جو آنا پیا پہلا ٹوپی لبو. ٹوپی لبھی تو پرانی جی ٹوپی، پرانی جی. انہیں آخیا لو جی پرانی جی ٹوپی سی ایڈا واضح والی گل کہڑی ہے جی جنگ رکا دیتی جے؟ فرمایا تمہیں پتا کوئی نہیں، نبی پاک عمرہ کیتا سی، عمرہ تے اس عمرے وچ حضور نے اپنی زلفاں لوائیاں سن تے سارے یار حضور دے جڑے سن نا وہ چارے پاسے کھلو کے وال مبارک کوئی نہ ہٹھاں جان دیتا تے وہ پھڑ پھڑ کے کول رکھدے آئے تے میرے کول حضور دے متھے مبارک دے وال آ گئے سن تے وہ میں رکھ چھڈے نے اس ٹوپی دے اندر. میری فتح دا راز تے ہے ہی حضور دا وال مبارک. انہیں عنوان پایا ہے الاستنصار بشعر النبی صلی اللہ علیہ وسلم، حضور کے بال مبارک کے ساتھ مدد مانگنا. اس مولوی یوسف کاندلوی نے ریونڈ کی تبلیغی جماعت کے بڑے نے یہ عنوان ڈالا ہے الاستنصار بشعر النبی صلی اللہ علیہ وسلم، حضور دے وال مبارک تو نال حضور دے وال مبارک دے وسیلے نال مدد منگنا. وہ چلے معلوم